پیشی خدمت شیدید چبوترا. اوے لیٹ ہو گئی، آؤ چلیے جی. اوئی بہت گرمی ہے. اوئی ظفر پتہ نہیں کتنے گئی صبح دا، پہلے جیتے تیرا کھلونا پاگل ہے. میں آپ سٹ گیا سا، اج میں سکون نہ پاپ کارن کھاواں گا تے نال میں دیکھاں گا جیکی چین دی مووی. بڑی مزے دی فلم ہے یہ. او جی دیکھ سا، او جا یار تنگ نہ کر، فلم ویکھ دے بعد اچھی گل دا انہاں دی باتاں تو بچاں گا نا. اوے کی اے دا دماغ خراب کردا پے میرا، فلم نہیں ویکھنے دے پے. لو نیٹ وی بند ہو گئی. Może najpierw ustawię. Czy ale my USB gdzie takie jest i on dojdzie.